اچھا، حال ہی وچ روسی قیادت دی طرفوں ایہہ کہنا کہ پاکستان دے نال تعلقات باہمی فائدے دے اتے مبنی نیں، یعنی روس وی پاکستان توں کوئی نہ کوئی فائدہ لینا چاہندا اے۔ ایہہ محض اک سفارتی جملہ نہیں اے، بلکہ اک واضح پیغام اے۔ ایہہ پیغام دنیا نوں وی ہیگا۔ پاکستان دا دہشت گردی دے خلاف اک عملی تجربہ روس واسطے وی اہم اے، خاص طور تے ایداں دے وقت دے وچ جدوں کہ علاقائی سیکیورٹی دے خطرات اک نویں شکل اختیار کردے پئے۔ روس دے نال تعلقات جیہڑے نیں، اوہ ایسے آزاد خارجہ پالیسی دا تسلسل نیں، جیہدے وچ پاکستان مشرق اور مغرب دوناں دے نال مل کے کم کرن دی صلاحیت رکھدا اے۔ پاکستان دے خلاف بڑیاں نیگیٹو خبراں پھیلائیاں جا رہیاں۔ پاکستان اندر کھاتے کی کردا پیا اے، ایس ولاگ چ سن لو۔ جیہڑے پاکستان دے دشمن پاکستان چ بیٹھے نیں، اوہ وی سن لین، بھارت تاں سندا ہی پیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ سنن والیو، عالمی سیاست دے وچ جیہڑے تعلقات ہوندے نیں نا، اوہ صرف اور صرف گلاں تک یا بیان بازی تک محدود نہیں ہوندے، بلکہ ایہہ تعلقات اک سمت، اک وقت اور اک ڈائریکشن نوں وی ظاہر کردے۔ ایسے بارے چ اج دا ولاگ اے اور جناب ولاگ کرو شروع۔ اچھا، جیویں کہ میں کہیا اے، تعلقات صرف اور صرف بیانات تے نہیں چلدے، بلکہ سمت، ایہدی ڈائریکشن اور وقت دی ضرورت دے مطابق وی بندے آ۔ پاکستان اور روس دے درمیان ودھدے ہوئے تعلقات وی ایسے تناظر دے وچ دیکھے جان دی نشاندہی کردے۔ اور ایہہ کوئی اچانک یا کوئی وقتی قربت نہیں ہیگی، بلکہ اک سوچی سمجھی ہوئی اک اسٹریٹجک پیش رفت اے، جو کہ ایہہ دسدی اے کہ پاکستان ہن صرف اور صرف ماضی دے اتحادیاں تک اپنے آپ نوں محدود نہیں کردا پیا، بلکہ ودھدی ہوئی اور بدلدی ہوئی عالمی حقیقتاں دے مطابق آپدے جیہڑے آپشنز نیں نا اوہدے کولے، اوہناں آپشنز دے اتے مزید سوچدا پیا اے اور اوہناں دے وچ اک وسعت پیدا کردا پیا اے۔ روس جیہڑا اے، اک ایسی عالمی طاقت اے جنوں کہ نظرانداز کرنا کسے واسطے وی ممکن نہیں ہیگا۔ سرد جنگ توں بعد اگرچہ دنیا نے خود نوں اک یک قطبی سمجھن دی کوشش کیتی، لیکن اج اک واری فیر طاقت دا توازن بدلدا پیا اور روس جیہڑا اے، اس توازن دے وچ اک مرکزی کردار۔ اس طرح دے حالات دے وچ پاکستان دا روس دے نال تعلقات نوں مضبوط بناؤنا دراصل اک حقیقت پسندانہ خارجہ پالیسی دا ثبوت اے، نہ کہ کسے دے خلاف کوئی محاذ آرائی۔ کیونکہ کوئی وی ملک یا پاکستان جس ملک دے قریب ہو جاندا اے، خاص کر کے بھارت نوں لگدا اے کہ پتہ نہیں ہن کی ہون لگا اے ایتھے۔ روس اور پاکستان دے درمیان تعلقات دے وچ سب توں اہم گل ایہہ اے کہ ہن صرف اور صرف دونوں ملک جیہڑے نیں، اوہ اک دوسرے نوں اک جیہڑی جغرافیائی جیہڑی عینک نہیں ہوندی، اوہدے نال نہیں دیکھدے پئے، بلکہ مشترکہ مفادات دی بنیاد دے اتے دیکھدے پئے آ۔ توانائی، تجارت، دفاع، تعلیم اور علاقائی استحکام، ایہہ سارا کجھ جیہڑا اوہ شعبے نیں جتھے دونوں ممالک دے درمیان مفادات اک دوجے دے نال جڑے ہوئے نیں، اک لڑی طرح پروئے پئے آ۔ روس واسطے پاکستان جنوبی ایشیا اور وسطی ایشیا دے درمیان اک قدرتی پل، اک برج اے، جدکہ پاکستان واسطے روس توانائی دے بحران توں نکلن والا اک اقتصادی تعاون پیدا کرن والا اک اہم ذریعہ بن سکدا اے۔ اچھا، حال ہی وچ روسی قیادت دی طرفوں ایہہ کہنا کہ پاکستان دے نال تعلقات باہمی فائدے دے اتے مبنی نیں، یعنی روس وی پاکستان توں کوئی نہ کوئی فائدہ لینا چاہندا اے۔ ایہہ محض اک سفارتی جملہ نہیں اے، بلکہ اک واضح پیغام اے۔ ایہہ پیغام دنیا نوں وی ہیگا اور خطے دے دوسرے ممالک نوں وی ہیگا کہ پاکستان ہن روس دی خارجہ ترجیحات دے وچ اک سنجیدہ شراکت دار دے طور تے دیکھیا جا رہیا اے۔ اور ایتھے آن لگے نا بڑا ٹائم لگدا اے، اور ایہہ مقام اے جتھے تک آن واسطے پاکستان نے بڑی محنت کیتی اے۔ اس مقام تے آن واسطے پاکستان نے برساں دی اک سفارتی محنت، توازن اور صبر نال کم لیا۔ اور ایہی وجہ اے کہ اس مقام دے اتے آ کے پاکستان دا جیہڑا سر اے، اوہ فخر نال بلند ہو جاندا اے۔ دفاعی تعاون اس تعلق دی اک اہم بنیاد بندا جا رہیا اے۔ مشترکہ فوجی مشقاں، انسداد دہشت گردی دے وچ تعاون اور دفاعی تبادلہ، ایہہ سارا کجھ اس گل دی علامت اے کہ روس پاکستان دی عسکری پیشہ ورانہ صلاحیتاں نوں تسلیم کردا پیا، مندا پیا۔ پاکستان دا دہشت گردی دے خلاف اک عملی تجربہ روس واسطے وی اہم اے، خاص طور تے ایداں دے وقت دے وچ جدوں کہ علاقائی سیکیورٹی دے خطرات اک نویں شکل اختیار کردے پئے۔ ایہہ تعلقات کسے اک بلاک دے وچ شمولیت دا اعلان نہیں اے کہ پاکستان ایتھوں نکل کے ہن کسے اگلے بلاک چ شفٹ ہو گیا، نہیں۔ ایہہ تعلقات کسے اک بلاک دے وچ شمولیت دا اعلان نہیں ہیگے، بلکہ اک توازن دی کوشش اے۔ پاکستان ایہہ واضح پیغام دیندا پیا کہ کسے وی سرد جنگ دا حصہ بننا نہیں چاہندا، بلکہ اک خودمختار ریاست دے طور دے اتے آپدے قومی مفادات دے مطابق آپدے فیصلے کرنا جاندا ہے اور آپدے فیصلے کرے گا۔ روس دے نال تعلقات جیہڑے نیں، اوہ ایسے آزاد خارجہ پالیسی دا تسلسل نیں، جیہدے وچ پاکستان مشرق اور مغرب دوناں دے نال مل کے کم کرن دی صلاحیت رکھدا ہے اور پاکستان نے ایہہ دنیا نوں باور وی کرایا ہے، ایہہ چیز دسی ہے۔ اور ایہی اوہ حقیقت ہے کہ روس اور پاکستان دی قربت جنوبی ایشیا دے وچ طاقت دے توازن دی اک نویں شکل ہے۔ پاکستان دے خلاف بڑیاں نیگیٹو خبراں پھیلائیاں جا رہیاں اور پاکستان اندر کھاتے کی کردا پیا ہے، ایس ولاگ چ سن لو۔ جیہڑے پاکستان دے دشمن پاکستان چ بیٹھے نیں، اوہ وی سن لین، بھارت تاں سندا ہی پیا ہے۔ ایتھے ایہہ چیز کہہ دئیے کہ پاکستان دے نال تعلقات مضبوط کر کے روس ایہہ ظاہر کردا پیا ہے کہ اوہ خطے نوں جیہڑا نا، اوہ صرف اور صرف، اوہ کی کہندے آ اوہنوں جی، یک رخی جیہڑا انداز ہے نا، اوہدے وچ نہیں ہے، بلکہ اک وسیع تناظر دے وچ پاکستان نوں لے کے چلدا پیا اور دیکھدا پیا۔ اسی واسطے پاکستان نوں سفارتی سطح دے اتے اوہ اک اسٹریٹجک جیہڑی سپیس ہے نا، اوہ ملدی پئی ہے، جو کہ کسے وی خودمختار ملک واسطے بڑی ضروری ہوندی ہے اور جو کہ بھارت کولے نہیں ہے۔ بھارت سفارتی محاذ دے اتے جیہڑا نا، اوہ نکما ہی بیٹھا رہے گا۔ پاکستان دے خلاف آئے دن کوئی نہ کوئی ولاگ کڈھ کے مارنا ہوندا ہے۔ آہ وی ولاگ سن لیا کرو، گوبر بھریا ہویا تہاڈے دماغ دے وچ۔ توانائی دے شعبے دے وچ تعاون مستقبل دی اک بہت وڈی کہانی بن سکدا ہے۔ روس دنیا واسطے وڈے جیہڑے نا اوہ توانائی فراہم کرن والے ملکاں چ شامل ہے اور پاکستان نوں توانائی دی شدید ضرورت ہے۔ اور اگر ایہہ تعاون درست سمت دے وچ اگے ودھدا رہیا، اور یقیناً ودھے گا، تے ایہہ پاکستان دی معیشت واسطے اک گیم چینجر ثابت ہو سکدا ہے۔ اور ایہہ گل صرف اور صرف گیس یا تیل دی نہیں ہوندی پئی، بلکہ توانائی دے انفراسٹرکچر، ٹیکنالوجی اور لمبی اک شراکت داری ہے، اوہدے بارے چ ہے۔ اس واسطے ایہہ پاکستان اور رشیا دا تعلق جیہڑا نا، اوہ کیوں اہم ہے، تہانوں دسیا۔ ایہہ تعلق اک ہور اہم پیغام وی دیندا ہے، اور اوہ ایہہ ہے کہ پاکستان ہن صرف اور صرف دفاعی، سفارتی لحاظ نال تنہا نہیں ہیگا۔ اک ایسا ملک بن کے ابھردا پیا جیہڑا کہ عالمی سیاست دے وچ آپدی جگہ خود بناندا پیا ہے، کسے دے موڈھیاں دے اتے چڑھ کے نہیں بنائی، نہ کہ کسے ملک دے سائے چ کھڑے ہو کے بنائی۔ اور ایہہ روابط پاکستان دا سر جیہڑا نا، اوہ فخر نال بلند کردے آ۔ بہرحال، ایہہ ولاگ ایتھے ختم کردے آں۔ اس ولاگ چوں مینوں دیو اجازت، تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے ولاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔